دی اجائی راضی ہونے ہزاراں سید سجاد فرمیندے سوالی مٹی دے بہ جا تری اکھاں دے سامنے خزانے جندے مسلک وچ ماتم جائے دے سوالی جدی اکھ مرندے ابو خیرات اولی اولیاء دے ہے جوان سخی سید اللہ سخی سخاوت مزاج علی نال کچھ لگتا ہے بس میں اکھا منگنا تڑپی غالی دی بھین اچا بیٹھ کر کے آدھی سجاد مینو اتنا ماریا نے سیال